وحدہ شریک قرآن پاک فرماندا ہے اے حبیب علیہ الصلوۃ والسلام تسی فرما دیو کہ خدا دا فضل اور خدا دی رحمت ہوئے قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا جدو خدا دا فضل اور خدا دی رحمت تسی محسوس کرو کہ خدا دا میرے تے فضل ہویا خدا میرے تے رحم فرمایا ہے تو پھر تسی خوشیاں کرو فلیفرحوا خوشیاں مناؤ اور یاد رکھو ایک لمحے دی خوشی ایک گھنٹے دی میلاد دی خوشی ایک گھنٹے دی میلاد شریف دے محفل ہوئے ادھے گھنٹے دی ہوئے 15 منٹاں دی ہوئے 2 گھنٹیاں دی ہوئے یہ جو ٹائم گزرتا ہے حضور علیہ السلام دی ولادت دی خوشی دا یہ کتنا قیمتی ہے کوئی بندہ پیسے چار ہاتھی آ جاؤں نا بندہ ریٹائر ہو جاتا پھر اس کو سلام کرتا سارا نا میں کیڑا کاروبار کراں پھر پیسے سکوے ہون منافع زیادہ ہوئے کوئی اکسی تو فلانا کاروں دے بڑا منافع ہے فلانا کاروبار کر ان دے زیادہ منافع ہے ہن میں دونوں دسدا کہ ٹائم کتھے استعمال کرو تو اس ٹائم دا زیادہ فائدہ ہے زیادہ فائدہ کیونکہ قرآن پاک دس رہا کہ میرا جڑا قیمتی وقت ہے میں کتھے استعمال کراں تو اس دا زیادہ فائدہ ہے اسی دنیاوی معاملے دوسرا نال صلاح کرتے ہاں کہ میں جی کمرے بناواں کس طرح بناواں کیویں کمرے دا منہ ہوے یعنی زیادہ فائدہ ہوے میں جی کاروبار کراں تے کیڑا کاروبار کراں میں پنجاب جانا تے کیڑی ٹرین تے جاواں اتنا بھی پوچھ لیندے نے یعنی ہر دنیاوی معاملات وچ اسی صلاح کردے ہاں تاکہ خرچ یا محنت وہ رہے اور اجر یا ثواب یا فائدہ اس نالوں کئی گنا سانو زیادہ ملے تو دین دے معاملے چ بھی سانو یہ صلاح کرنی چاہیے قرآن پاک فرما رہا ہے کہ جو تسی خدا دے فضل اور خدا دی رحمت تے خوشی کرسو او جڑے خوشی والے رمے نے خدا فرماندا ہوا خیر مما یجمعون ساری زندگی جو تساں کمایا اس نال بہتر او لمحہ ساری زندگی دی کمائی ایک پاسے ہوا خیر مما یجمعون جو تساں جمع کیتا نا ساری عمر کمائیاں او ایک پاسے او ایک لمحے دی محفل ایک پاسے ہن حساب لاؤ کہ وہ جو محفلاں سے کرتے ہیں حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر خیر کرتے ہیں کتنا قیمتی ہے ان دے وچ پانا کتنا قیمتی تو اللہ وحدہ لا شریک نے سانو ایسا ذہن عطا فرمایا ایسا عقل عطا فرمایا کہ سانو گل سمجھ جا گئی ہے کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد منانا ثواب ہے اور ساری عمر دی کمائی نالوں بہترین کمائی اے ہے آخرت واسطے کہ حضور علیہ الصلوۃ والسلام دا ذکر خیر کریے تو اللہ وحدہ لا شریک کی جگہ تے واضح الفاظ فرمانا وما ارسلناک الا رحمتا للعالمین اے حبیب علیہ الصلوۃ والسلام اسا تین پوری کائنات واسطے رحمت بنا کے بھیجے اسی صرف اپنے منن واسطے دلیل منگدے پیا کہ رحمت ہے یا نہیں خدا فرماندا ہے تو رہیا پوری کائنات واسطے میں نبی علیہ الصلوۃ والسلام نے رحمت بنا کے بھیجا خدا دا فضل نہ ہوندا تو آج اسی دوزخ دے کنارے دے پہنچے ہوئے ہوندے اور خدا دا فضل ہے حبیب علیہ الصلوۃ والسلام اگر نبی علیہ الصلوۃ والسلام دا احسان نہ ہوندا تو دوزخ دے کنارے دے چوتھے سپارے ذکر ہوندا دوزخ دے تساں کنارے دے پہنچے پئے ہوگا تہاڈے افعال اس طرح ہیں لیکن اے میرے نبی علیہ الصلوۃ والسلام دا فضل ہے خدا دا احسان نبی علیہ الصلوۃ والسلام دی شکل دی صورت وچ آیا کہ اللہ وحدہ لا شریک نے تانوں محفوظ فرمایا ہے تو اللہ تعالیٰ دا فضل بھی میرے نبی علیہ الصلوۃ والسلام خدا دی رحمت بھی میرے نبی علیہ الصلوۃ والسلام اور جدو آپ دا فضل اور رحمت خدا دی آئی تو مسلمان دا حق بندا ہے کہ وہ مسلمان خوشیاں کرے ہن اے تے ساڈے تے بڑا فضل ہے نا میں ایک چھوٹی جی مثال دینا حضرت عیسیٰ علیہ السلام 7ویں سپارے ذکر ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام خدا دی بارگاہ مقدس سے دعا کیتی ہے کہ رب العالمین انزل علینا مائدۃ من السماء سورۃ مائدہ دے آخری تقریباً آخری رکوع چھڈ کے اس دے پچھلے رکوع سے انزل علینا مائدۃ من السماء یا اللہ آسمان تو ساڈے واسطے تو کھانا نازل فرما مائدہ آخدے نے دسترخوان یا اللہ تو آسمان تو ساڈے واسطے کھانا نازل فرما اور یاد رکھو کدی کدی بڑا جملہ بندہ چنگا کھانا ہوگا نا تو آندے ساڈی تاج عید ہو گئی جاندے نا اکھان بن جاتا چنگا دسترخوان سجا بنا آدھا
عید ہو گئی تو مطلب ہے کہ دسترخوان جنتی چواوے کھانا جنتی چواوے تو پھر عید کی میں نہ ہوئے. عام ساڈا اصول ہے کہ اسی اپنے ہاتھ تو زیادہ وسعت ویکھیے تے اسی نے ساڈی تا عید ہو گئی تے آسمان تو کھانا نازل ہوئے جنت تو کھانا نازل ہوئے تو کیا وہ عید نہیں ہونا دی؟ یہ دلیل نہیں ہے. دلیل تے ہے کہ اگلا خود مننے آپ مننے کہ عید ہے. میرے نبی علیہ الصلوۃ والسلام دے قرآن پاک نازل ہے واضح الفاظ نہ انزل علینا مائدۃ من السماء یا اللہ آسمان تو ساڑے واسطے تو کھانا نازل فرما لتکون لعیدا لاولنا واخرنا. کیوں رب فرماتا ہے کیوں آسمان تو جنت تو کھانا بھیجا؟ فرمایا عرض کی تھی یا رب العالمین اس وجہ تو تاکہ اس دن نو ساڑے پہلے واسطے بھی تے آخرہ واسطے بھی ایسا عید بڑھا دیں. عیسیٰ علیہ السلام تے خدا دا فضل اور رحمت یہ ہوئی کہ جنت تو کھانا آیا اور انہاں اس دینو عید دا دے بڑھا لیا اور ساڑھے دے خدا وعد اللہ شریف نے کائنات دا سردار فضل بنا کے بھیجیا. اساں اس دن نو کیوں نہ عید بنائیے؟ وہ خوشی دا دن نہیں ہے، وہ خوشی دا دن ہے. اور جو لوگ اس محفل شرکت کرتے ہیں انہوں نے پتا ہوئے کہ اسی کتنا ضروری تے اعلیٰ کام میں اسی شرکت کر رہے ہیں کہ اسی ہاں مسلمان اگر فرض کرو سجدہ کرن نال خدا کافر نو معاف کر دے تے جے مسلمان سجدہ کرے تو انہوں نہ کر سی معاف. کلمہ پڑھن والا سجدہ کرے تو انہوں معاف نہ کر سی. اگر رستہ بناون نال خدا کافر نو بخش دے تے مسلمان جی وہ کام منا جیڑے کام نو تے خدا کافر نو بھی بخش دے تے مسلمان جی وہ کام کرے تو دی تے بخشش اور یقینی بن گئی نا. جے 100% کافر نو خدا کسی نیکی تے بخشدا ہے تے پھر مسلمان کلمہ پڑھن والا کام کرے تو خدا 1000% بھی اس نو بخشے کیونکہ تے دل وچ ایمان دا تقاضا ہے. حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت ہوئی جس دن ابو لہب جس دن مذمت یہ صورت نازل ہوئی تبت یدا ابی لہب وتب ہلاک ہو جان یہ ابو لہب دے دوویں ہاتھ یعنی برائی چ مذمت خدا قرآن جس دی برائی بیان کرے اتنا غلط بندہ یعنی کفار دا بھی سردار جس دی قرآن چ بھی برائی بیان ہوئے جس نو خدا بھی آکھے وہ برا بندے دا بندے پر خدا بھی آکھے بڑا برا بندہ اس دی کوئی بخشش دا ذریعہ ہے جس نو خدا بھی آکھے خدا بھی گواہیاں دے. لیکن جدو میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت پاک ہوئی آپ دی غلام آج اسی نوکر سمجھ لینے اس ٹائم غلام یا مرد ہو گیا تو غلام آکھی دا عورت ہو گیا تو باندی یا لونڈی آکھیا جاندہ. ابو لہب نو خوشخبری دیتی مبارک ہوئے خدا تینو بطریہ دیتا ہے. اس ٹائم تک حضور پاک صلی اللہ علیہ وسلم نبوت ظاہر کوئی نہ نبی تو آپ صلی اللہ علیہ وسلم اول تو ہے نا یوم اول تو لیکن اظہار نبوت تا کوئی نہ نبی ظاہر کوئی نہ صرف بطریہ سمجھ کے مبارک دیتی اس تا مبارک دیتی اور ابو لہب خوش ہویا کہ خدا نے مینوں بطریہ دیتا. حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت تے خوشی کیتی جو میں تے پڑھی کہ ساری زندگی دی کمائی ایک پاسے نبی علیہ الصلوۃ والسلام دی ولادت دی خوشی دی کمائی ایک پاسے. سبحان اللہ. جیڑا اے روپیہ پیسہ یا محنت یا سی کوشش کرتے ہیں نا یقین جانو اے بڑا قدر و قیمت والے یا اہمیت والے اے ٹائم ہے. تو اتنا ایک اندازہ لا لو میں دیر لفظ نہیں سمجھاندا ہر کوئی اپنے عقل مطابق کہ ادو کافران دا سردار جن دی خدا قرآن وچ برائی بیان کرے جنہوں خدا بھی گواہی دے کے آکھے کہ بڑا ہی برا تو ایویں بیان کرے خدا تبت یدا ابی لہب پوری صورت ہی اس دی برائی چ بیان کر چھڈے خدا باد اللہ شریف. اور اے تو اجے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی نبوت ظاہر نہیں ہوئی ایک بطریہ دی طرح کہ مبارک ہوئے خدا دینوں بطریہ دیتا ہے اور اس بطریہ دی خوشی نبی علیہ الصلوۃ والسلام دی ولادت دی خوشی دے وچ ابو لہب نے
ایویں کر کے اشارہ کیتا آکھیا جس نے مینوں اس خوشخبری سنائی ہے جڑی کہ مبارک ہوے اج تینوں اس خوشی دے وچ میں آزاد کر دیتا خرچ کیتا غلام دولت ہوندی اس نے وکدے بیچ بھی سکدا یہی سمجھ ساڈے جانور ہے اگر میں ایویں کوئی سانو خوشخبری سنانا میں آکھاں ڈور تیرا تو مینوں خوشخبری سنائی تو منا آج ماج بھی دیو تو 2.5-3 لاکھ دی ہے تو مطلب ہے غلام بھی تو اتنی قیمت والا نا مطلب خرچ کیتا اپنی کمائی جو کچھ حضور دے نام تے واریا ابو لہب نے غیر مسلم نے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دی خوشی تے خرچ کیتا آج اسی بھی کرتے پیا خرچ کیتا اے ٹائم گزر گیا او آزاد ہو گئی وقت گزر گیا ابو لہب نو خدا نے موت دے چھڈی ابو لہب دا برا حضور پاک صلی اللہ علیہ وسلم دا چاچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ ستے پے نے ایک دن خواب وچ ویکھدے نے کہ مینوں ابو لہب خواب وچ ملیا صحابی رسول ہے ترجمان رسول ہے اور حضور پاک صلی اللہ علیہ وسلم دے چاچا ہیں اور صحابی دا جو قول ہے اس دی کیا اہمیت ہوتی ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان تو بعد صحابی دے فرمان نو اہمیت ہوتی ہے تو آپ نے پوچھا چاچا دس برا دس کی حال بال ہو سکے بڑی تنگی کدی ایمان قبول کر لوا کدی مسلمان ہو جاوا تو بڑا فائدہ ہا بڑی تنگی ہے لیکن آ 2 انگلاں میں اشارہ کیتا ہا کہ تو آزاد ہے تو میں نے بطریے دی خوشخبری سنائی ہے میں جو کمائی اپنی روڑی خیرات کیتی دے چھڈی کسے نو آزاد کر چھڈی اپنی ملکیت جو کمائی کڈ چھڈی تے مینوں خدا وحدہ لا شریک نے اس دے سلے چ اس دے سمار والے دے جدوں 8واں دے ہٹ کے ہوندا ہے انہاں دے وچوں روایت چندا پانی نکلدا ہے میں اس نو پی لینا مینوں 8 دیاں دی تکلیف ہی بھول جاندی ہن آپ اندازہ لا میں زیادہ وضاحت نہیں تھوڑے دلاں مطابق سوچ مطابق کر سکتا کہ اگر کافر خرچ کرے خدا فرماندا ہے خدا دا قانون ہے کہ کلمہ جس نہیں پڑھیا بغیر کلمے تو اس نو موت آ گئی پچھلے مومن نے بھی اجازت نہیں کہ انہیں واسطے مغفرت دی دعا کر لو اگر اس دی کفر تے موت آئی ساوے باویں او ساڈا رشتہ دار ہی کیوں نہ ہوے سانو اجازت ہی کوئی نہیں اون دے واسطے بخشش دی دعا کرو جب تک زندہ ہے اون دی ہدایت دی دعا کریے کہ ربا اینو ہدایت عطا فرما لیکن جس دن کفر تے مر جاوے اس واسطے رب سانو بھی منع کردا بھی ہونے دی بخشش دی دعا نہیں کرنی ہونے میں نہیں بخشنا لیکن جتھے رب سانو بھی منع کر دے مسلماناں نو بلکہ چھڑ حضور پاک صلی اللہ علیہ وسلم نو خدا منع فرمایا 10ویں سپارے چ ذکر ہے کہ نبی تیری یہ شان نہیں ہے کہ جڑا کفر دے مر جاوے اون دے واسطے بخشش دی تو ہاتھ چاوے بخشش واسطے یعنی خدا نبی نو بھی منع فرماوے اس دے باوجود خدا نو اپنے نبی نال اتنا پیار و محبت کہ نبی دی ولادت دی خوشی تے جو خرچ کیتا خدا نے اس انگلاں دے وچوں اتنا سکون اس نو دیتا کہ اس آکھیا 8 دیاں دا مینوں تکلیف ہو جائے سبحان اللہ مسلمان آپ اندازہ لاوے کہ اگر ایو کام مسلمان کرے اور ایو کام کلمہ پڑھن والا کرے تو قبر وچ خدا اس نو کتنا راحت و سکون عطا